تیرے سیدہ آمینہ وا مقدر تیرے سیدہ آمینہ محبت نال بولو ذرا مزہ آ جائے سیدہ آمینہ تسا بولنا ہے بلند آواز نال بولنا ہے اللہ دی عزت دی قسم ہے آج کوئی آندی ہے میں حافظ قرآن دی ماں ہاں آج کوئی آندی ہے میں قرآن دے قاری دی ماں ہاں آج کوئی آندی ہے میں شیخ القرآن دی ماں ہاں آج کوئی آندی ہے میں شیخ الحدیث دی ماں ہاں آج کوئی آندی ہے میں پروفیسر دی ماں ہاں آج کوئی آندی ہے میں چودھری دی ماں ہاں آج کوئی آندی ہے میں ایم پی دی ماں ہاں آج کوئی آندی ہے میں ایم این اے دی ماں ہاں آج کوئی آندی ہے میں مصلی تے کھلو کے قرآن سنان والے دی ماں ہاں اوے سن لو میرے نبی دی ماں فرماندیاں نے میں خاتم النبیین دی تاج والے دی ماں ہاں میرے نبی دی ماں فرماندیاں نے میں وضوحا دے چہرے والے دی ماں ہاں علم نشرہ دے سینے والے دی ماں ہاں حامیم دے کنڈلا والے دی ماں ہاں یاسین دے اسیریاں والے دی ماں ہاں میرے نبی دی ماں فرماندیاں نے میں مدینے دے تاجدار دی ماں ہاں اللہ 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 دے یار دی ماں ہاں پھر اسی کیوں نہ کہیے واہ مقدر تیرے سیدہ آمینہ واہ مقدر تیرے سیدہ واہ مقدر تیرے سیدہ نا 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 میرے الویکھو میرے الویکھو واہ مقدر تیرے سیدہ آمینہ واہ مقدر تیرے سیدہ آمینہ تیری گود میں نبیوں کا سلطان ہے واہ مقدر تیرے بولو بولو واہ مقدر تیرے سیدہ آمینہ واہ مقدر سیدہ بولو بولو واہ مقدر تیرے سیدہ آمینہ تیری گود میں نبیوں کا سلطان ہے میرے نبی دی امی جان سجدہ طیبہ طاہرہ مومنہ امینہ کہنا فرماندیاں نے جدو سونے دا نور میرے بطن پاک چایا کوئی بوجھ نہیں کوئی پریشانی نہیں کوئی تکلیف نہیں میری ماں نو پریشانی میرے نبی دی ماں نو پریشانی کیویں ہوندی میرے نبی دی ماں نو تکلیف کیویں ہوندی میرا نبی تکلیف دین والا نہیں میرا نبی دے رحمت بن کے آیا ہویا میرے نبی دی امی جان سجدہ طیبہ طاہرہ مومنہ امینہ کائنات سجدہ آمینہ فرمانیاں نے جدو سونے دا نور میرے بطن پاک چایا کوئی پرندہ میرے اتوں دی نہیں لنگدا کوئی پرندہ میرے اتوں دی نہیں لنگدا کوئی بھی جانور میرے اگے لگ کے نہیں ٹردا جانور پیچھے آ جاندے نے پرندے اتوں نہیں گزر دے حیا کر دے نے میرے نبی دی ماں فرماندیاں نے جس درخت دے کولوں دی گزرنیاں درخت جھک جاندے نے پہاڑاں وچوں سلاماں دیاں آوازاں آوندیاں رہی میرے نبی دی امی جان فرماندی ہے اچھا اجڑے کئی آندے نے نا سرکار دی امی جان 11 دی رات نو کلے سن تے پریشان ہو گئی لو میں کلی ہاں تو ان کی نا بالکل غلط ہے 11 تے 12 دی درمیانی رات نو میرے نبی دی والدہ کول 2 بیبیاں موجود نے
کنیاں بیبیاں کسے بیگ نہ ہوئے میں بکھا دیاں گا کنیاں دو دروازہ دستک ہوئی کون ہے ام ایمن پتہ کرو ام ایمن باہر گئیاں پتہ کیتا دروازہ کھولیا 4 بیبیاں لمبا قد سونے رنگ کنیاں بیبیاں 4 بیبیاں لمبا قد لمبے قد تے رنگ بڑے سونے ام ایمن ویکھ کے آندیاں نے تانوں کدی ویکھیا نہیں اگے تانوں کدی ملی نہیں میں آندیاں نے پیچھے آؤ سانو اے دس مصطفیٰ دی ماں آمینہ کتھے لیٹی ہوئی ہے کتھے تشریف فرما کتھے تشریف فرما کتھے لیٹیاں اندر گئے نا جدوں سید آمینہ فرماندے نے تسی کون ہو ایک بولی میں حوا دوسری بولیاں میں آسیہ تیسری بولیاں میں حاجرہ چوتھی بولی میں مریم کدھر آئیاں ہو آندیاں نے آمینہ نالے تین مبارک دین آئیاں وہاں نالے تیرے پتر دیاں دائیاں بنن واسطے آ گئیاں میرے نبی دی امی جان سیدہ طیبہ طاہرہ مومنہ امینہ کائنات سیدہ آمینہ فرماندیاں نے 11 دی رات جدو میں باہر دروازہ کھول کے ویکھیا تارے نیویں نیویں نے تارے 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 نیویں نیویں میرے نبی دی امی جان فرماندیاں نے میرے گھر دا طواف پرندے پہ کر دینے تے تارے بڑے نیویں نیویں نے سیدہ آمینہ نے ہاتھ جوڑے مولا کیا قیامت آؤں لگی ہے جڑا تارے بڑے نیویں نیویں تے پرندے میرے گھر دا طواف پہ کر دینے آواز ہے آمینہ ایک قیامت نہیں آؤں والی میرا یار ہے جڑا دنیا کو آؤں والا میرے نبی دی امی جان میرے نبی دی امی جان فرماندیاں نے ایک دودھ نالوں سفید شاید نالوں زیادہ مٹھا انج پیالہ نمودار ہویا میں پیالہ پی لیا تھوڑی دیر گزری خارجہ منی نور خارجہ منی نور خارجہ منی نور اسی کیوں نہ کہیے کملی والا آ گیا کملی والا محبت نال بولو کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا کملی والا آ گیا کملی والا آ گیا کملی والا آ گیا ہر تھان سویرا اوے نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا کملی والا آ گیا ہر تھان سویرا میرے نبی دی امی فرماندیاں نے نور خارج ہویا یا اللہ کون آیا فرمایا قد جاکم من اللہ نور نور آیا ہے ہن میں پوچھن لگا میں تیری میری ماں کل کائنات دے مومنہ دی ماں امی عائشہ صدیقہ صدیق باپ دی صدیقہ بیٹی او عائشہ جی دی گود وچ میرے نبی دا سر جبریل قرآن لے کے آ گیا او امی عائشہ صدیقہ او امی عائشہ صدیقہ جی دے متعلق قرآن فرماندا ہے النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم اے ایمان والے ہو نبی تواڈیاں جاناں تو زیادہ نیڑے وے تے نبی دیاں بیویاں بیوہ نہیں بیویاں نبی دیاں بیویاں
تسی گل نہیں سمجھے، تسی گل نہیں سمجھے. بندہ فوت ہو جائے نا، گھر والی بیوی رہندی ہے کہ بیوہ ہو جاندی ہے؟ بولو، بیوہ. قیامت تک بیویاں. نہیں بولے، نہیں بولے، محبت نہ فرماؤ ذرا سبحان اللہ. قیامت تک بیویاں. امی عائشہ صدیقہ فرماندیاں نے پہلا جدو سرکار مزار وچ گئے نا تے میں جدو جاندی ہوندی سا نا تے اندر جا کے امی عائشہ صدیقہ چہرے تو کپڑا ہٹا لیندیا سن. پھر صدیق اکبر گئے پھر بھی ہٹا لیندیا سن. جدو فاروق اعظم گئے نا اندر جا کے پردہ نہیں ہٹا دیا. اما جی پہلا چہرے تو کپڑا ہٹا لیندیا سو اندر جا کے سرکار دے روزے دے کول تے ہون تسی چہرے تو کپڑا نہیں ہٹاندیاں. آندیاں نے پہلا ایک میرے سر دا تاج سی، ایک میرا ابا سی. محبت نہ فرماؤ ذرا. ہون نال عمر آ گئے نے. نبی دیاں بیویاں اے قرآن کریم دے لفظ دس دینے پہ او نبی مریا نہیں، میرا نبی مکیا نہیں، میرا نبی زندہ. قرآن پاک دے لفظ پہ دس دینے امی عائشہ صدیقہ آج بھی میرے نبی دی بیوی ہے تے میرا نبی آج بھی روزے وچ زندہ ہو جوید موجود ہے. ہاں آج بھی زندہ ہو جوید موجود ہے. اچھا امی عائشہ صدیقہ کو لگے ہیں پوچھن کے سرکار کی نے؟ اے صرف بشری نے کہ یا نور بھی ہے نے؟ آؤ میں حدیث شریف پیش کر جانا. تیری میری ماں امی عائشہ صدیقہ فرمانیاں نے ایک دن میں سوئی دے نال کم کاج پہ کرنی ہے، سوئی دے نال حدیث وکھانا میں ذمہ دار ہاں. تیری میری ماں امی عائشہ صدیقہ فرمانیاں نے میں سوئی دے نال کم کاج پہ کرنی ہے، اچانک میرے ہاتھ وچوں سوئی ڈگی ہے، اچانک میرے ہاتھ وچوں سوئی ڈگی ہے تے سوئی گم ہو گئی ہے. میرے نبی دی بیوی تے تیری میری ماں امی عائشہ صدیقہ فرمانیاں نے جدو سوئی ڈگی ہے نال ہی دیوا بھی بجھ گیا، دیوا بھی بند ہو گیا. میری ماں فرماندی ہے تیری ماں فرماندی ہے انج ہاتھ دے نال میں سوئی تلاش پئی کرنی ہاں، میں سارے حجرے وچوں انج سوئی تلاش کر کر کے جدو اک تھک ہار کے بہ گئی. میری ماں فرماندیاں نے انج تھوڑی دیر گزری ہے